علامہ اقبال رحمۃ اللہ علیہ فرماتے ہیں کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے نبی پاک دی غلامی دا حق ادا کیتا۔ اس ویلے بھی کافر ہون گے، اس ویلے بھی چوڑے ہون گے، انہاں دی غلامی نہیں کیتی، غلامی کیتی تے مصطفیٰ دی غلامی کیتی۔ گل منی تو رب دی مننی، رب دے محبوب دی مننی، اتباع دا حق ادا کر کے اللہ دے ولی بن گئے، اللہ دے بیلی بن گئے۔ وقت دے سربراہ نے، اسلامی سربراہ نے جمعہ پڑھا رہے نے، اسلامی سربراہ امامت کرتا ہے، اسلامی وزیر اعظم جمعہ پڑھاؤندا ہے، تے اج دے وزیر اعظم نو کلمہ صحیح نہیں آوندا۔ افسوس، حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ جمعہ دا بیان فرما رہے نے، اچانک آپ نے فرمایا یا ساریہ تو الجبل، اے ساریہ پہاڑ دی اوٹ لے۔ سامنے بہن والے آؤٹ آف موضوع تو ہٹ کے جملہ سن کے حیران ہو گئے۔ ساریہ تو گئے ہوئے نے اسلامی جنگ کرنے واسطے، آپ نے انہوں دا نام لیا ہے، یہ لفظ موضوع تو ہٹ کے آپ نے بولیا، ادھر آپ دی حکمت کی، مقصد کی، بالآخر جمعہ پڑھیا گیا۔ چند دنوں تو بعد قاصد آیا، بڑی دور دراز علاقے نہامند دے علاقے عجم دے اندر اسلامی لشکر دشمن دا مقابلہ کر رہا سی، اتھوں فتح دی خبر لے کے قاصد آیا۔ انہیں آ کے فتح دی خبر سنائی، صحابہ نو بیان کیتا، کافراں سانو گھیر لیا سی، کافر ساڑے تے چڑھائی کر رہے سن، اسی شکست وال جا رہے سن۔ اچانک آواز آئی یا ساریہ تو الجبل، اے ساریہ، اے امیر لشکر، پہاڑ دی اوٹ لے لو، پہاڑ دے کول آ جاؤ، پیچھے توڑے پہاڑ ہوئے، اگے دشمن ہوئے، ڈٹ کے مقابلہ کرو۔ اسی پہاڑ دی اوٹ لئی، دشمن دا مقابلہ کیتا، ساڑی شکست فتح میں تبدیل ہو گئی۔ اندازہ لگاؤ وقت دا اسلامی سربراہ، اے موبائل آج دی دور حاضر دی ایجادے، صدیاں پچھے اسلامی وزیر اعظم ہزاروں میلوں دی مسافت تے لڑائی جو ہو رہی ہے، اسلامی لشکر جنگ کر رہی ہے، نالے بیان کر رہے ہیں، نالے لشکر نو ویکھ رہے ہیں اور انہاں دی رہنمائی کر رہے ہیں۔ ایک تو آپ دی نظر دی کرامت ویکھو، نظر کڈی دور ویکھ رہی ہے، پھر آپ دی آواز کڈی دور پہنچی، پھر تیسری بات آپ دے اس مشورے دے نال اسلام نو اللہ کریم نے فتح عطا فرمائی۔ کون؟ فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ۔ آپ دا اللہ کریم دی بارگاہ کتنا مقام ہے۔ حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ اسلامی لشکر دے سربراہ نے، امیر لشکر نے، حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ سپاہ سالار نے دجلہ دے کنارے آ گئے، کشتیاں کوئی نہیں، دریا پار کرنا چاہتے سن۔ حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ دریا نو مخاطب کر کے کی کہندے نے، اے دریا، تینو نبی دی عزت دا واسطہ، عمر فاروق دے عدل دا واسطہ، انصاف دا واسطہ، اے دریا سانو راہ دے دے۔ انہاں کہہ کے امیر اسلامی لشکر انہوں نے اپنی سواری اپنا کھوڑا دریا میں داخل کر دیتا، اگے اگے امیر ہے، پچھے سارا لشکر ہے، دریا پار کر گئے۔ قربان جاواں فاروق اعظم دے عدل دا واسطہ پایا گیا، رب دی بارگاہ نبی دی حرمت عزت دا واسطہ پایا گیا، پورا لشکر دریا پار کر گیا، ایک بھی گھوڑے دا سم پیر پانی نال گلا نہیں ہویا۔ ارے کوئی قابل ہو تو ہم شان
کئی دیتے ہیں، ڈھونڈنے والوں کو دنیا بھی نہیں دیتے ہیں۔